ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم
عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تیرا اتے تیر کھاندا تیر دسدا حوصلہ حسین دا اخیر دسدا تیرا اتے تیر کھاندا باویں تیر دسدا حوصلہ حسین دا اخیر دسدا حوصلہ حسین دا اخیر دسدا فاطمہ دی جوڑی وچ نازا نال پلیا فاطمہ دی جوڑی وچ نازا نال پلیا تپ دیا ریتائی اتے بدنوں دا جلیا او بدنوں دا جلیا کوفیاں دی قید وچ اسیر دسدا حوصلہ حسین دا اخیر دسدا حوصلہ حسین دا اخیر دسدا زہرا دا جانی جڑا بچڑا علی دا زہرا دا جانی جڑا بچڑا علی دا زیبا کیتا یونو ہم شکل نبی دا زیبا کیتا یونو ہم شکل نبی دا شکل نبی دا نان مصطفیٰ دی تصویر دسدا حوصلہ حسین دا اخیر دسدا حوصلہ حسین دا اخیر دسدا ظالمان باویں سارا خاندان کٹیا ظالمان باویں سارا خاندان کٹیا ظالمان سارے باویں خاندان کٹیا بیبیاں دے چہرے تو پردہ نہ ہٹیا بیبیاں دے چہرے تو پردہ نہ ہٹیا او پردہ نہ ہٹیا حیدری گھرانہ تطہیر دسدا حوصلہ حسین دا اخیر دسدا حوصلہ حسین دا اخیر دسدا حوصلہ حسین دا اخیر دسدا کوفیاں مکارا کوڑو کوفیاں مکارا کوڑو سیدنا ہریا کوفیاں مکارا کوڑو سیدنا ہریا کوفیاں مکارا کوڑو سیدنا ہریا ظالمہ دے ہتھے اتے
ہاتھ نہیں دھریا ظالماں دے ہاتھیں اتے ہاتھ نہیں دھریا او ہاتھ نہیں دھریا حیدر دا خون باز ضمیر دسدا ہے حوصلہ حسین دا اخیر دسدا ہے حوصلہ حسین دا اخیر دسدا ہے تیرا اتے تیر کھاندا باویں تیر دسدا ہے حوصلہ حسین دا اخیر دسدا ہے۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے آنو مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ پیارے بھائیو میں مشکور ہاں شکر گزار ہاں دعا گو ہاں انہاں دوست احباب دا جنہاں نے آج دے خطبہ جمعہ دا انعقاد فرمایا معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے تقدو کرن آڑے خصوصاً جنہاں دے زیر صدارت اور جنہاں نے تعاون کیتا میرے بہت ہی پیارے مربی مشفق اور میرے مکرم چودھری شکیل احمد جٹ صاحب اور ظفر اقبال صاحب اور محمد ارسلان صاحب حافظ محمد عمران صاحب دیگر احباب جنہاں نے تعاون کیتا دعا کرو کہ اللہ سب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے۔ پیارے بھائیو محرم الحرام دے اندر دو عظیم ہستیاں دیاں شہادتہ ہوئی ہیں۔ یکم محرم نو خلیفہ دوم سسر مصطفیٰ اور نڈر بے باغ بے داغ جنہ چار چیزاں تے حکومت کیتی ہے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ یکم محرم نو انہاں دی شہادت ہوئی ہے اور 10 محرم نو نواسہ مصطفیٰ ہم شکل مصطفیٰ حضرت علی المرتضیٰ دی اکھاں دے تارے اور سیدہ فاطمہ دے لخت جگر امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی ہے۔ بس اس دے حوالے دے نال چند گزارشات توڑے سامنے پیش کرنا چاہنا۔ امام حسین رضی اللہ تعالی عنہ دے فضائل مناقب انہاں دا تعارف اور انہاں دی سیرت دی چند جھلکیاں اور چند پہلو توڑے سامنے پیش کرنا چاہنا۔ گربان چ جھاگنا ہے کہ اسی اہل بیت نال اور امام حسین رضی اللہ تعالی عنہ نال بڑا پیار کرنے آئے کیا ساڑھے پیار دے دعوے ہیں کہ انہاں دی سیرت نال بھی پیار کرنے آئے کہ دائیں اس بچے دے طرح تا نہیں آئے جڑا بچہ اپنے باپ دے سامنے بیٹھا یاندہ ابا جی مینوں تھوڑے نال بڑا پیار ہے مینوں تھوڑے نال بڑی محبت ہے مینوں تھوڑے نال بڑی دل لگی ہے میں تا ایک منٹ سیکنڈ تو علاوہ نہیں رہ سکتا تے باپ آکھے بیٹھا مینوں پیاس لگی ہے مینوں پانی پلا دے آندھے ابا جی مینوں پیار تا بڑا زیادہ ہے لیکن پانی پلانا نہیں باپ آندھے بیٹا بڑا پیار کرنا ہے میرے نال بڑی محبت کرنا ہے ساری دیاڑی مزدوری کیتی ہے میریاں لتاں دبا دے سر دبا دے بازو دبا دے تاکہ میری تھکاوٹ اتر جاوے آندھے ابا جی پیار مینوں بہت زیادہ ہے لیکن خدمت کرنی ایمان دے نال دسو سیانے لوگ بیٹھے ہو دانا لوگ بیٹھے ہو
اس بندے نو، اس بچے نو، اس فرزند نو، اس لخت جگر نو کوئی فرما بردار بیٹا آکھے گا؟ اچھی آواز نہ جواب دو، فرما بردار بیٹا آکھے گا؟ نہیں۔ ساڑی مثال اونجتا نہیں ہے کہ اہل بیت انہوں نے بڑا پیار کرنے آئے، لیکن جنہیں انہوں دی زندگی گزر دی ہے، کیا اسیوں میں زندگی گزار رہے ہیں کہ نہیں؟ اگر گزار رہے ہیں تو مبارکباد مستحق ہے، اگر نہیں گزار رہی کوشش کرو کہ ساڑی انہوں دی طرح زندگی بن جائے۔ دعا کرو کہ اللہ میں نو حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ میں نو سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ تجھے محبت نال سبحان اللہ پڑھو، میں سونے رب دا سونا قرآن انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ قرآن پاک دے ایک مقام آ گیا، رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ قرآن پاک دا ایک اور مقام آ گیا، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا۔ قرآن پاک دا ایک اور مقام آ گیا، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ سارے صحابہ بڑی شان والے، سارے صحابہ بڑے مقام والے، سارے صحابہ بڑی عظمت والے، سارے صحابہ بڑی رفعت والے، جندہ بھی ذکر خیر کریے، جندہ بھی تذکرہ باسعادت کریے، جندہ بھی ذکر بیان کریے، جندی بھی فضیلت بیان کریے، اور دی شان کمال نظر آئے گی، اور دا مقام کمال نظر آئے گا، اور دی عظمت بلندی نظر آئے گی، اور دی زندگی پاک باز دے پکیزہ زندگی نظر آئے گی۔ ہائے ہائے یارو، جنیاوی صحابہ دی شان دی اندر قرآن پاک دی آیات کریمہ نے، جنیاوی میرے نبی دی حدیثہ نے، سارے صحابہ دی شان ہے، او اہل بیت دی بھی شان ہے، کیونکہ سارے اہل بیت صحابہ کرام جو شامل نے، لیکن کچھ جناب فضیلتوں اہل
بیت گڑ ایسیاں نے جڑیاں دوئے صحابہ دے حق دے اندر نہیں نے او شان صرف ہونا دیئے او مقام صرف ہونا دائے او عظمت صرف ہونا دیئے جی میں مثال دے دور دے میں سونے نبی دے کو فرمان تیرے سامنے پیش کردہ جاما میرے نبی نے فرمایا اے میرے نبی نے چادر کھلار لئے فرمایا اے علی آجا او میرے دماد میری چادر دے تھلے آجا اے میری بیٹی فاطمہ میری چادر دے تھلے آجا اے میرے نواز حسن میری چادر دے تھلے آجا میرے نواز حسین میری چادر دے تھلے آجا جدو اے چار شخصیات میرے محبوب دی چادر تھلے آگیا میرے نبی نے فرمایا اے لوگوں اے میرے اہل بیت جو شامل نے اے میرے گھر والے نے اے میرے اہل بیت اندر شامل نے یارو انہوں جڑی شان مل گئی ہے انہوں جڑا مقام مل گیا ہے انہوں جڑی عظمت مل گئی ہے او کمال دی مل گئی ہے قرآن پاک دا مقام آیا سبحان اللہ پڑھتے نو قرآن سناوا انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا دنیا تے بڑے بڑے نیک آئے نے دنیا تے بڑے بڑے عبادت گزار آئے نے دنیا تے بڑے بڑے نمازی آئے نے دنیا تے بڑے بڑے حاجی آئے نے دنیا تے بڑے بڑے اتقیاں آئے نے دنیا تے بڑے بڑے اسفیاں آئے نے دنیا تے بڑے بڑے ذکر الہی کرنالے آئے نے لیکن جدو اہل بیت دا نمبر آیا اگر میرا جملہ ضائع کرو گے اکاڑ تک دکھ لے کے جاواں گا آج لوگ دینے اہل حدیث نبی دا شان بیان کر دے نہیں نے اہل حدیث اہل بیت دا شان بیان کر دے نہیں نے آج اہل حدیث دا بیٹا آیا ہے آج وہابیاں دا فرزند آیا ہے اہل بیت امام حسین دی شان بیان کرے گا وہ اہل بیت دی اندر دا بے شمار شخصیات نے لیکن میں سارے دا ذکر نہیں کروں گا نبی دے کے خوبصورت پھول جندہ نام امام حسین دا ذکر کروں گا میرے پیارے بھائیو ہاں جن نے بھی نیک آئے نے میرے اللہ نے فرمایا او نبیو ایسے گناہ دے نیڑے جانا نہیں ہے او لوگو ایسے گناہ دے نیڑے جانا نہیں ہے او مومنو ایسے گناہ دے نیڑے جانا نہیں ہے او انسانو ایسے گناہ دے نیڑے جانا نہیں ہو او چھوٹے ہو ایسے گناہ دے نیڑے جانا نہیں ہے او وڈے ہو ایسے گناہ دے نیڑے جانا نہیں ہے او وہابی ہو ایسے گناہ دے نیڑے جانا نہیں ہے او دیوبندی ہو ایسے گناہ دے نیڑے جانا نہیں ہے او بریلوی ہو ایسے گناہ دے نیڑے جانا نہیں ہے لیکن جدو اہل بیت دا نمبر آیا کرانہ مصطفیٰ دا نمبر آیا نبوی خاندان دا نمبر آیا حیدری خاندان دا نمبر آیا اہل بیت دا نمبر آیا سانو دا لاکھ رے ایسا برائی دے نیڑے نہیں جانا جدو اہل بیت دا نمبر آیا اللہ نے فرمایا اے گناہ تو میرے اہل بیت دے نیڑے نہیں جانا گناہ اہل بیت دے نیڑے نہیں جانا جو میں چنار اللہ توڑی محمد قبول کرے کدی تقریر تے صدیاں جے رات رو مڑ نارے مریا جمعے چنارے نہیں مارنے اللہ توڑی محمد قبول کرے اللہ توڑا جذبہ قبول کرے نارا نہیں لانا تقریر تے صدیاں تے مڑ بھامے ساری رات نارے مار دے روے ہے توڑی محبت نو سلام ہے توڑے پیار نو سلام ہے توڑی عقیدت نو سلام ہے ہاں شادی ہو گئی حضرت علی تے فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی شادی ہو گئی اللہ نے نواسا
عطا فرمایا اللہ نے بیٹا عطا فرمایا امام حسن عطا فرمایا دوسرا بیٹا عطا فرمایا امام حسین عطا فرمایا دونوں بیٹیاں گھڑتی میرے نبی نے دیتی ہے کانج اذان میرے نبی نے آکھی ہے اور تنو اگلی گل پیش کردہ جاوا تریڈ سالہ زندگی کے اندر میرے نبی نے کدی اذان دیتی نہیں ہے لیکن جدو علی نو بیٹے اللہ نے دیتے جدو فاطمہ نو پھول دیتے جدو نواز امام حسن و حسین آئے نے تے میرے نبی نے اللہ نے کانج اذان پڑھی ہے کیسی شان ہے اور کسی دے کانج مصطفیٰ نے اذان نہیں پڑھی لیکن جدو امام حسن آئے نے اذان مصطفیٰ نے پڑھی ہے جدو امام حسین آئے نے اذان مصطفیٰ نے پڑھی ہے انہاں دی جڑی جھانڈی تاڑی ہے ان دے مطابق جڑی چاندی خرج کیتی ہے میرے نبی نے چاندی خرج کیتی ہے اور سب بعد جدو گھڑتی دا نمبر آیا گھڑتی دے من دا نمبر آیا لعاب مصطفیٰ دائے مو امام حسن و حسین دائے اور تینو گھڑتی دے وے تیرا ماں باپ تینو گھڑتی دے وے تیرا استاد جی تینو گھڑتی دے میں کوئی وڈا کاری صاحب تینو گھڑتی دے میں کوئی وڈا عالم صاحب تینو گھڑتی دے میں تیرا دادا جان لیکن وائی امام حسین وائی امام حسن توڑی شان دے کیا کہنے کون مقابلہ کرے کون ریس کرے کون برابری کرے جو تو گھڑتی دا نمبر آیا تا گھڑتی محمد رسول اللہ نے دیتی ہے ہائے کوئی ہے مقابلہ ضعیف گلہ نہیں کرانگے پھوکے فیر نہیں چلاوانگے صحیح حدیث جو گلہ ثابت ہوڑ گیا او بیان ہوڑ گیا آج پتہ لگ جائے گا اہل حدیث اہل بیت واڑے ہاں ہاں جناب جدو گھڑتی دا نمبر آیا میرے نبی نے گھڑتی دی تھی سبحان اللہ پڑھتے رہا دل راضی کرا کربلا وچ حسین آیا کربلا وچ حسین آیا کربلا وچ حسین آیا دین نو رنگ لاوے دین نو رنگ لاوے او پیارا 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 بی بی زہرا دا چین آیا کربلا وچ حسین آیا کربلا وچ حسین آیا جس دم جمعہ لال علی دا توجہ جس دم جمعہ لال علی دا چمک رسول نے چایا اذان سنائی جسن نبی نے اپنا لعاب چسایا اذان سنائی جسن نبی نے اپنا لعاب چسایا ایہو جے اللہ تو لے تو لے تو لے سارے جگ دا او چین آیا سارے جگ دا او چین آیا کربلا وچ حسین آیا کربلا وچ حسین آیا محبت پیار دے تاوے مک گئے محبت پیار دے تاوے مک گئے گل تیرات آ گئی دھرتی اقدم اپنا رنگ بدلا گئی گل بولے ابلا گئے حسین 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 لائی پتران دی لین آیا لائی پتران دی لین آیا کربلا وچ حسین آیا انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا
میرے پیارے بھائیوں بڑی شان تے بڑا مقام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دینے یعنی اپنے بیٹیاں دا حسن بیان کر رہے نے انہاں دی خوبصورتی بیان کر رہے نے انہاں دی مشابہت بیان کر رہے نے آدھے نے جس ویکھنا ہے نبی جیسا چہرہ کندہ ہے میرا بیٹا حسن ویکھ لو حسن دا چہرہ نبی جیسا حسن دا متھا نبی جیسا حسن دی پشانی میرے مصطفیٰ جیسی حسن دا ناک میرے نبی جیسا حسن دیاں اکھاں میرے نبی جیسیاں حسن دے ہونٹ میرے نبی جیسے حسن دے داند میرے نبی جیسے حسن دی داڑھی میرے نبی جیسی حسن دی ٹھوڑی میرے نبی جیسی حسن دا سر میرے نبی جیسا حسن دیاں زلفاں میرے نبی جیسیاں جن نے میرے نبی جیسی گردن ویکھنی ہے او میرے بیٹے حسین ویکھ لوے جن نے نبی جیسا سینہ ویکھنا ہے او میرے بیٹے حسین ویکھ لوے جن نے باس میرے نبی جیسے ویکھنے نے او میرے بیٹے حسین ویکھ لوے جن نے ہتھیلی میرے نبی جیسے ویکھنی ہے او میرے بیٹے حسین ویکھ لوے جن نے انگلیاں میرے نبی جیسیاں ویکھنیاں نے او میرے بیٹے حسین ویکھ لوے جن نے ناخن میرے نبی جیسے ویکھنے نے او میرے بیٹے حسین ویکھ لوے جن نے پیٹ نبی جیسا ویکھنا ہے او میرے بیٹے حسین ویکھ لوے گردن تو لے کے پیروں دے ناخن تک اگر نبی دا مشابہ ہے او میرا بیٹا حسین ہے یعنی نبی دے فوت ہونے تو بعد نبی دے دنیا چھڑ جاون تو بعد جدوں سیاپا دا دل کردا آج نبی جیسے چہرے دا دیدار کریے آج نبی جیسے شکل دا دیدار کریے مبارک صورت جیسا دیدار کریے اینجے امام حسن کھڑا نہیں دیان اینجے امام حسین کھڑا نہیں دیان دو آئے چو مشابت میرے مصطفیٰ دی نظر دی ہائی دل کردہ نہیں جیسے آبادہ اینی کھڑوا لیں دے ایک پاس امام حسن دوے پاس حسین ہیں امام حسن لیکن مشابت مصطفیٰ تے جا رہی ہے جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بڑھ دی جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بڑھ دی وے کو کھونڈلا کے جے دونا تو تنویر نبی دی بڑھ دی وے کو کھونڈلا کے جے دونا تو تنویر نبی دی بڑھ دی جتو تیک خدا دی خلقت ہے او تو تیک نبی دی رحمت ہے جتو تیک خدا دی خلقت ہے او تو تیک نبی دی رحمت ہے پھر ماپ کے دس کھا تو کتنی جاگیر نبی دی بڑھ دی جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بڑھ دی ماں پاک خدیجہ باپ نبی ماں پاک خدیجہ باپ نبی پوت حسن حسین تیرے علی ماں پاک خدیجہ باپ نبی پوت حسن حسین تے شوہر علی جس زاویہ نالوی ویکھ لو توجہ جس زاویہ نالوی ویکھ لو
تطہیر نبی دی بن دی ہے جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دی ہے کیا پیار حسین نو وچ کربل آج ہر شوار دے اللہ تو تسی محبت نہیں کر دے پہنے شان امام حسین سناما تیڑی سستا مظاہرہ دو میں اب جا کے سبحان اللہ سنا دے اور جڑے بار بیٹھے نے میری اکھاں تو دور نے ہاتھ جا کے سبحان اللہ سنا دے آج لوگاں نو پتہ لگ جاوے امام حسین دے دیوانے آئے نے کیا پیار حسین نو وچ کربل آج ہر شوار دے اللہ تو تیرے ہر شہدتیاں حشر تائیں تاکیر نبی دی بن دی ہے جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دی ہے جملہ بڑے کمال اڑا تیرے باتو حفیظہ کربل تائیں کربل تو لے کے شام تائیں تیرے باتو حفیظہ کربل تائیں کربل تو لے کے شام تائیں سارا سفر سید زینب دا تشہیر نبی دی بن دی ہے جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دی ہے انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اے تا ہو گئے فضائل فضائل تسی ہون تک کسے دی عمر 50 سال کسے دی عمر 60 سال کوئی جوان ہے ماشاءاللہ اللہ دی جوانی چ برکت دے وے فضائل بڑھ اے تا ایک جمعہ لے ہے نا کوئی 2 4 5 جمعہ لے ہوا اے تا ایویں ہی کہ جویں ابراہیم علیہ السلام دی چیخا جلائی گئی تے جناب جڑی چڑی ہے او ایک چویا پانی دا سکدی آگ تاکہ آگ بجھ جاوے تے چڑی نو کسے پوچھیا بھی چڑیا ایڈی لمیاں لاٹن کہ جڑا اسماناں تے بڑا اونچا پرندہ اڑدا ہے او بھی مومی کاغذ بن کے وچ آ جاندا ہے تو کی کردی پئی ہے تے چڑی آکھیا یار دی یاری نبھا رہیاں اے تا کئی خطیب ہوون کئی ادیب ہوون ساریاں راتاں ہوون خطیباں دے علم مک جاون خطیباں دیاں زندگیاں مک جاوے انہاں دیاں طاقتاں مک جاوے موت انہاں تے قائم ہو جاوے لیکن اہل بیت دی شان دا ایک پہلو بھی بیان نہ ہو سکے ایک جمعہ ہوئے ایک دن ہوئے ایک گھنٹہ ہوئے تو کیویں شان بیان کران لیکن کچھ نہ کچھ سن لو سبحان اللہ سنا دو ہاں مڑ چند سیرت دے انہاں دے پہلو تینوں سناواں سیرت دے پہلو امام حسین رضی اللہ تعالی عنہ جناب کڈا غریباں دے نال پیار کردے نے کڈا غریباں دے نال محبت کردے نے اینے جناب ایک صبر کردے پئے صبر کردے پئے رستے تے ایک باغ آیا تے باغ دا جڑا مالی ہے او جناب کھانا کھا رہا ہے تے نالوں دے کول تھوڑے جے صبر تے کتا بھی او ہکھنی والا آپ کھاندا ہے جڑا باغ دا مالی ہے ہکھنی والا کتے نو ڈال دے اے سارا منظر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پہنے اگا تا نہیں اور
گئے کہ وہ بندہ ایڈا چنگا ہے جڑا کتے دے نال کھانا انہوں بھی دے رہے تے بھی کھا رہے تے ناوے میں جاواں گا وہ بھوکا نہ رہ جاوے کیڑا بندے دے احساس کر دینے کیڑا پیار کر دینے نانا جو مصطفیٰ ہے انہیں انسانیت دے نال قدر کی تھی یہ تو پتہ چلیا وڈیاں نو چنگا بننا چاہیے دے اولاد وڈیاں نو آئیڈیل بنا دیئے باپ سگرٹ پیندا ہوئے بیٹا بھی سگرٹ پیوے گا کچھ ہوگڑ سوچ کوئی ایک دو مثالہ نہ ہوگڑ لیکن اولاد والدین کاپی کر دیئے اولاد والدین دے طرح اپنی زندگی گزار دیئے چنگائی تصویر اولاد سامنے پیش کیتی کرو مڑ این آکھیا کرو میں تا حلال کھمایا کام کیویں دے کر رہی ہے اپنی زندگی انہاں دے سامنے بہترین کر لو اگر تیرے موبائل نو اولاد سامنے پاس وڈ لگا ہوئے تو جدو انہوں جوان ہونے انہوں کھنے پاس وڈ دی ضرورت کدو پیش ہوندی ہے جدو غیر شرعی چیزاں وچ موجود ہون گناہیاں چیزاں موجود ہون جیڑیاں لوگاں نوں نہ کھانیاں ہون پر او بھی پاس وڈ لان گے تے ذہن چاہے گا میرے ابے نے بھی موبائل نو پاس وڈ لایا مڑوں دے دل وچ میدیاں چیزاں آن گیاں اس واسطے اپنی زندگی بہترین بنا لو تیری اولاد بہترین ہو جائے گی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سارا منظر ویکھ رہے نے جدو ساری بات ویکھی انہیں کھانا کھا لیا آج لے آئے بھائی جان سبحان اللہ سناتن جملہ سناوا آج لے آئے بھائی جان تو میں کیوں کردہ پیازی ایک روٹی ملی ہے تے او ادیاں بکھا دیئے ادی کتے نو ڈالیے بندے نے آکھیا سونے بڑے لگ دے ہو پتہ کسے سردار بندے دی اولاد ہو اچھی ہستی ہو میرا جواب سننا چاہتے ہو تے میرا جواب ہے اینو میں تا کھانا پا رہا ہوں اے بھی اللہ دی مخلوق ہے تے میں بھی اللہ دی مخلوق ہاں اللہ نے میں نو ہاتھ تا فرمائے نے اللہ نے میں نو پیر تا فرمائے نے اللہ نے میں نو زویل عقل بنایا ہے میں کما کے کھا لینا لیکن ایدہ کمائی کر سکتے نہیں نے روزانہ دو ٹائم ایک کتا میرے گوڑ آ جاندہ ہے میں نو ادھی روٹی باندھنا دے ادھی روٹی آپ کھا لینا او تو امام حسین نے آجنے اچھا تو اللہ دی مخلوق دے نال اللہ رحم کیتا اللہ دی مخلوق دے نال ایڈا پیار کیتا چل میں نو دس تیرے مالک دا نام کی ہے آندھا ہے مالک میرا تے توانو میرے مالک دے نال سروکار کی آندھنے او چھاڑ گا سرپرائز دینا چاندے آنا او چھاڑ مالک دا نام دس تے مالک تیرا کتھے راندہ ہے او بھی دس اے جناب جڑا باغ دا مالیاں دا فلانا میں تے فلا جگہ تے میرا مالک راندہ ہے ایڈریس لے امام حسین اس بندے دے گھر پہنچ گئے نے دروازہ کھڑکایا من دکل باب کون آئیو آدھر میں اللہ دا بندہ آیا آؤ میں توڑے رڑے گل بات کرنا چاہنا کو گفتو شنید کرنا چاہنا جدو بندہ مالک باہر آ گیا امام حسین دینے اے بھائی جان او جڑا تیرا باغ ہے او باغ بھی مینوں دے دے مینوں سیل کر دے مینوں ویچ دے میں اس باغ میں لینا چاہنا جنی مرضی قیمت لینی ہے لے لو لیکن او باغ مینوں دے دے تے اگلی گل جڑا اس باغ دا مالی ہے او مالی بھی مینوں دے دے مالی بھی مینوں دے دے او بندہ دا باغ دا دے دے آنگا لیکن مالی نہیں دینا مالی بڑا چنگا ہے دو ٹائم دی ایک روٹی لینا ہے اور ہوندی کوئی مزدوری تے خرچہ نہیں ہے امام حسین دینے
اسی بندیاں دے فائدے نہیں ویندے بندیاں دی نیتاں ویندے بندیاں دے دل ویندے بندیاں دی نیتاں ویندے اودیاں نیتاں بڑیاں چنگیاں بڑا ہمدرد تے بڑا چنگا بندہ ہے اوندا جننے مرضی پیسے لینے نہیں لے لا او باغ بھی مینوں دے دے او مالی بھی مینوں دے دے باغ بھی لے گئے مالی بھی لے گئے آگے نے سے بندے دے کوڑ مڑ سبحان اللہ سنا تینوں جملہ سناوا مٹھی سبحان اللہ اچھی سناؤ امام حسین آگے نے آدھے نے اے بھائی جان اگے باغ دا مالی ہے ہون مالی نہیں ہے بلکہ مالک بن گیا ہے اگے باغ دا مالی ہے ہون مالی نہیں ہے ہون مالک بن گیا ہے آدھا بڑا بڑا احسان کر کے جاندے پے ہو مینوں بھی آزاد کیتی جاندے ہو گل کی ہے مینوں جان دے بھی نہیں ہو مینوں پہچان دے بھی نہیں ہو میں تا نام معلوم افراد جو شامل مینوں جان دے نہیں ہو میں تو مڑدی بیٹھک ہوئی ہے مڑ جا کے میرے وڈے احسان کیتی جاندے ہو آدھے تو اللہ دی مخلوق کتے دے نال ہمدردی کیتی ہے میں انسانوں کے انسانیت دی ہمدردی کیوں نہ کرا جا تیرے تے اللہ نے نعمت کر دیتی ہے بڑے مالی آئے اور مالک بنا دیتا ہے میں بھی نہیں آکھیا بھی اگے غلام ہے ساڑھے رنگا ہوندہ نا وہ آندہ چلو باغ خرید لینا تے انو آکھنا بھئی تو مو منگی دھیاڑی لے لا اے نہیں جدو رب دے نال سودے کر لمن تے مڑ پیسے نو لے دے دے اسی صدقہ دینا ہوئے تے وینے ہیں بھئی پھٹا ہویا نوٹ لبے او نوٹ دینا جڑا ٹول پلازے تے بھی نہ چلدا ہوئے ہیں یہ نہ کدی لوڑا تھوڑا اگلا واقعہ سبحان اللہ گھڑی ماشاءاللہ تھوڑی بڑی بڑی تیز ہے لیکن میرے کو 15 منٹ موجود نے میں بھی بڑا تیز ہے سبحان اللہ مدینہ شہر ہے سبحان اللہ اللہ مدینہ لگ میں میرے نال نال ٹرو میں آپ بھی تھکنا تے عوام نو بھی تھکنا سوست نہیں ران دے مدینہ شہر تے مدینہ شہر دے اندر گھورا بادا دسترخان تے کوڑو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تے جدو غریبان دی نظر پینا سردار تے سید تے امام تے نواس رسول تے دھیان دیکھیں نہیں اے امام حسین تسی سردار بندے سی ماڑے بندے تسی جنہ دے سردار تے اسی گنہگار اے سردار جی کدی غریباں دے نال آ کے بھی کھانا کھا لیا کرو کدی غریباں دے نال آ کے کھانا کھا لیا کرو امام حسین آ گئے غریباں دے نال بہ گئی دل چین نہیں آیا میرا سٹیٹس بڑا اونچا ہے میرا سکیل بڑا اونچا ہے میری ہستی بڑی اونچی ہے حسین غریباں دا تے غریب حسین دے غریباں دے نال امام حسین بہ گئے نے اونا دے نال جنہاں دا بھی کھانا اونا دے نال کھانا تناول فرمایا تے آدھے نے اے مدینے دے غرابا آج میں توڑی دعوت قبول کی دیئے ہونا میں نو کوئی ٹائم دے ہو ہونا کوئی میں نو ڈیٹ دے ہو ہونا کوئی میں نو تاریخ دے ہو دسترخوان حسین دا ہوئے گا تے دعوت غریب کھان گے آج ساڑھا ولیمہ ہوئے ساڑھے ولیمہ دے انبیاء ہوئے غریب دا نائی نہیں ہے غریب باہمیں رشتہ دار ہوئے پرا چھڑو انہیں نے اندر ہی نہیں دینا
MNA آوے MP آوے وزیر آوے مشیر آوے تکڑا آوے وڈا بندہ آوے کوئی جناب وڈی کرسیاں آوے وڈی سیٹ آوے میرے نبی دا فرمان ہے جس بندے دے ولیمے تے غریب لوگ نہیں نے اوندا ولیمہ قابل قبول ہی نہیں ہے جن تے غریب رہنا روایت حوالے دا ذمہ دار اہل حدیث دا سٹیج ذمہ دار سٹیج ہے میں آپ دے کولو گلا نہیں حدیث دا صحیح حوالہ جن دے ولیمے تے غریب نہیں نے اوندا ولیمہ قبول ہی نہیں اے ولیمہ فنکشن نہیں ہے اے شادی تو بعد ولیمہ سنت نبی نے کیتا ہے تھوڑا کر لو لیکن غریبانو شامل کر لو او جناب جڑے مدینہ دے غربانے او آگئے نے دسترخوان حسین دا لگ گئے سبحان اللہ دسترخوان تے غریبہ کے بے گئے نے جدو کھانا کھا لیا دیونا دنیا غرابا غرابا حجے تک جانا نہیں ہے بڑے کھانا کھاتا ہے پہلے تو ڈھڈ بھریا ہن جیباں بھرنیاں نے انہاں نو جھوڑیاں بھر بھر کے درم و دینار دیتے غریباں تے سخاوت کیتی اج امام حسین والے پیار غریباں نو قتل کر دینے آئے امام حسین والے پیار غریباں نو گالیاں کڈنے آئے امام حسین والے پیار غریباں نو ٹھڈے مارنے آئے امام حسین والے پیار غریباں نو دھکے مارنے آئے امام حسین والے پیار غریباں نو گالیاں دینے آئے اج بیت اللہ لتاں کر دینے آئے بے ادبی نہ ہو جاوے پیشاب کرنے نہیں آئے بے ادبی نہ ہو جاوے او دمو کر کے پخانہ کر دے نہیں آئے ہاں ہاں بے ادبی نہ ہو جاوے میرے نبی جناب بیت اللہ دے سامنے نے مصطفیٰ بیت اللہ دے سامنے ہے اگر اے بیت اللہ تیری شان بڑی ہے تیرا مقام بڑے لیکن تیری عظمت اپنی تھائے ایک ادنا مسلمان دی عزت تیرے ناڑوں بھی زیادہ ہے وہ دے لتاں نہیں کرنے ہیں میں نہیں آدھا لتاں کرو میں نہیں آدھا او دے منہ کر کے پیشاب کرو گناہ او دے منہ کر کے تھوک سٹھنا قیامت والے دن عذاب دا مستحق ہوئے گا گناہ ہے لیکن او دے ادب کرنا ہے تے جنوں نبی نے عزت کعبے نالوں بھی زیادہ دیتی وہ مسلمان ہے عام ادنا مسلمان حقیر سمجھنا ہے ساڑھا اخلاق بھی بڑا سیان ہے تے صبر بھی بڑا سیان ہے جدو امیر دے سامنے ہوئے تے صحیح اخلاق ہو جاندہ ہے جدو غریب دے سامنے ہوئے تے میں نے جاندہ نہیں ہے میں جاننا تینوں تیری اوقات کی ہے ایک بدبودار نطفے کو تیری پدیش ہوئی ہے تیری اوقات کی ہے ایک منٹ سیکنڈ اے سارا تو تاڑ جاوے تھے کوئی شے باقی نہیں ہے نا کوئی اوقات نہیں ہے کوئی تکبر نہیں ہے اللہ دی نظر آج او یفضل ان اکرمکم عند اللہ اتقاکم جڑا رب کو ڈر گیا او بندہ تر گیا امام حسین رضی اللہ تعالی پیار کرو گے غریبان ساتھ دیو گے غریبان دا کوئی آمنا خیرات منگیں ان دے جسم تے سوٹلو نہیں ویکھنا او نام کندہ رہ رہا اللہ دا اللہ واسطے دے تے ما قدر اللہ حق قدر ہی تو تا اللہ دے نام دی لاج رکھنی ہے آج منگنے آئے کروڑا تے دینے آئے ٹھیپے اللہ دی راتے حضرت سعودہ رضی اللہ تعالیٰ نے ازواج متحرات دے اندر شامل نے تے کوئی امدانہ فقیر انہوں اتنے پیسے دے دیا گن دیا ہی نہیں آن پوچھنے والے پوچھا گن دیا کیوں نہیں ہو تے جواب بلا کی دیتا سبحان اللہ پائے جواب دیتا کہ اگر کھان گنا تا اللہ دے رات دے مانگی تے اللہ بھی بغیر حساب دی ثواب عطا کرے اگر گن کے دے مانگی تے وہ بھی گن کے دے ہائے پیار کرو گے غریبان دے نال کرو گے انشاءاللہ امام حسن و جدو زہر جتا گیا انہا دی جناب اللہ نو پیارے ہو گئے پھٹے سے لٹا جتا گیا
جدو نوامن لگے نا تے کمر تے بڑے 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 نشان پائے تے بندے چین گوئیاں کھلنے لگے پہ بندے آدھنے سید ذاتا ہے سید ذاتا تے کمر تے نشان کڑے نے کوڑو غلام کھڑو تے غلام دے او لوگ میرے سردار دے بارے زبان درازی تے چین گوئیاں نہ کرو گلہ باتا نہ کرو جدو رات دیاں ظلفہ آجا دیاں سی جدو رات چڑھ جاندی سی تے سیبیانی بوری بارک کھانے دے نال خوراک دے نال غذا دے نال امام حسن اپنے کمر تے اٹھانے دے نال تے میں آدھا سی اے سردار میں توڑا غلام اے میں نو دے دیو میں بوری تقسیم کرنا آدھنا نانا اللہ میں نو پوچھے گا تینو مال دیتا تے کتے خرے گیتا آکھا گا اللہ اپنی کمرت خوراک چاچا کے کھانا چاچا کے غریبہ دے گھر پوچھا ماریا تے میں نو روک دیں دے آن میں نو منع کر دیں دے آن کسے نو دسنا نہیں ہے تاکہ ریاکاری نہ ہو جاوے ریاکار کمر تے نشان بوریاں چا چا کے تے جنہاں نو دیں دے آن انہاں نو میں نہیں پتہ لگدا سی کہ غذا تے کھانا تے راشن کون دے رہے ہیں سیلاب دے اندر کرونا وائرس دی بیماری تے عذاب آیا راشن ایک توڑا 20 شیر دا بھی توڑا نہیں آندا سی 5 بندیاں دے فوٹو تے ایک غریب پردے دار عورت دے سامنے فوٹو بنا کے ان دی عزت رسوا تے ذلیل خوار کر رہے ہیں اے دے بوریاں بڑھ کے غریباں نو راشن دے رہے کوئی تصویر آئی نہیں یہ ریاکاری ہے ملک آکھے بڑا وڈا سخی ہے صحیح بخاری دی روایت ہے جس بندے نے سخاوت اس واسطے کیتی کہ لوگ آکھن بڑا سخی ہے کل قیامت دارے دن جہنم دی ابتدا اس سخی تو کیتی جائے گی زانی بھی پچھے جان گے بدکار بھی پچھے جان گے شرابی جوے باز سارے کافر سارے پچھے جان گے جہنم دی ابتدا 3 بندیاں تو ہوئے گی سخی جیڑا کہ سخاوت اس واسطے کرا کے لوگ انچ عزت بنے مولوی جیڑا کہ لوگ کرن واہ واہ بلے بلے تقریر دی ہو جاوے تیسرے نمبر تو مجاہد جیڑا اللہ دی راہ جہاد کرے تو نیتوں میں بندہ اکھنا بڑا بہادر ہے نیتا جان بھی دے چھڑی گڑا بہادر ہے انہا دی نیکی قبول نہیں ہے ریاکار جدو قیامت آلے دن اللہ دے دربار اچھ جائے گا اللہ کہے گا جنہا نو وکھا کے کردہ رہے جا انہا کھڑو نیکیاں لے وہ کدی انسانہ تو بھی شابش ملی کدی ملی ہے شابش اولاد استے پیو کنے سال محنتاں مزدوریاں کردہ کدی اولاد شابش ہوتی ہے انہاں کتا کیے میرے پیو میرے آستے سمانی نو 40 سال سکھ دن دے ربیت ایک دن بھکھا آ جاوے دی میں پوری زندگی ویکھی بھوک ہے انسان راضی کر سکدا نہیں ہے تے اللہ دے میرے رات ایک کھجور دے دے میں اپنی تلی تے رکھ لینا انہوں سامدہ رانا انہوں پاڑدہ رانا پرورش کردہ رانا انہوں سامدہ رانا ان دا وزن جدو او دا پہاڑ جڑا ہوئے گا او تیرے نامہ مالچ میں ڈال دے او کیتا کرو صدقہ کیتا کرو نہ ساپ بنو نہ بینک کالے کرو صدقہ کیتا کرو جدو کل قیامت دن آئے گا اللہ کہے گا او فلان الفلان میرے رشتے سائے تھلے آرام کر لے اللہ میں بڑا گنہگار بندہ اللہ میں بڑا سیاکار بندہ اللہ میں غلطیاں کرنا بندہ ہر ٹائم گناہ کرنا کیڑی نیکی ہے آج بندے دھپٹ ذلیل ہوندے مندے ہیں اے میں جی میں کھڑائی چدانے پھجدے مندے ہیں اللہ کیڑی نیکی ہے فرمایا تو صدقہ کرنا ہے ایک ہاتھ دے نال دینا دوے ہاتھ میں بھی پتہ نہیں لگتا آج میرے عرش دے سائے تھلے آرام کر 50,000 سال تک آرام کرے گا اللہ جدو اٹھائے گا ہنے جنت جو داخل کرنا ہے کہ اللہ نو آکھے گا اللہ اگر سوائی چھڑے ہی تے کچی نیندری اٹھا لے ہائے کرو گے صدقہ او غریبان آل پیار کرو گے کہ ٹھوڑے مارو گے پیار انما يريد الله ليذهب عنكم
الرجس أهل البيت ويطهركم تطهيرا. تھوڑا جا کے لے کے جاما ٹائم ہے کہ کوئی نہ دو گلہ کر لے بھی کہ بس کر دے بھی ہے تانوں تا پسینہ میں نہیں آیا تو میں نو تا آیا بس کر دے بھی ہے موڑ کدی صحیح بس کر دے دل لیتے آپ چاہ کے سبحان اللہ سبحان اگلا جناب اگلی سیرہ دا تیرا سامنے پہلو بیان کردہ جانا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کربو بلائے دشمنہ نے پانی بند کر دیتا ایک دن نہیں دو دن نہیں تین دن پانی بند ہو گیا دشمن پانی نہیں دے رہے ظالم پانی نہیں دے رہے اور ویغتا سیز میشہ دے اندر کہ میں نبی دے نواسا ثابت قدم رہے اللہ نے نہیں آکھیں اللہ انہیں تا جنت دا سردار بنایا ہے انہیں پیاسا مردہ پہ ہے بھکھا مردہ پہ ہے اللہ دے سامنے نہ شکری نہیں ہے آج تھوڑی جی بیماری آ جاوے ایک پریشانی دو بات دوئی پریشانی آ جاوے آج اللہ مینوں ویکھی کھڑا ہے اللہ میرے گھر میں ویکھی کھڑا ہے بیمار بھی مینوں کرے پریشان بھی مینوں کرے لیکن وہ امام حسین اللہ دینا شکری نہیں ہے حالانکہ چلے ہاتھ اٹھاتے تے سمانا دوبارہ شو جاندی تے پانی دیا نارا تے ندیاں تے دریا چل جاندے ہاتھ اٹھن دی لے ڈائی لیکن نالا ثابت قدم رہنے اللہ دی نشکری کی دی نہیں ہے پانی نہیں ملدا پیا لیکن نماز نہیں چھوٹ رہی پانی نہیں ملدا پیا لیکن جماعت نہیں چھوٹ رہی پانی نہیں ملدا پیا ذکر الہی نہیں چھڑ دے پہ پانی نہیں مل رہا قرآن دی تلاوت نہیں چھڑ دے پہ اللہ دے نالے دا پیار ہے آخری وقت آیا اللہ تو ہی میرا سہارا تے کار ساز ہے ہائے معذرت دے نال جیڑی مرضی کتاب پڑھ کے بیخ معذرت دے نال اختلافی گل کرن دا حقدار نہیں ہے میں نہ میں حق کرنا اختلافی گل امام حسین نہیں کسے بابے نو پکارے صرف لا الہ میں ایک نکی جی گل کرنا جے اللہ تو وڈا کوئی طاقت وارے تھے انہوں پکار لا کوئی گلا نہیں جے اوئی طاقت وارے تے شان شاوہ دا شین شاہ تے مشکل کشاہ تے حاجت روائے تے آندے بھلا کی اے اللہ پریشانیاں دے پہاڑ ٹوٹ گئے 6 ماہ دالی اصغر گل کرنی بڑی آسان ہے تو سن لینی اس دوی آسان ہے لیکن قربانی دینا پانی مگیا او دشمنا چلو میں کوئی توڑا گناہ کیتا حالانکہ امام حسین دا گناہ کوئی جرم نہیں ہے امام حسین دا کئی بندے آدھے ہیں وہ دنیا دے لالچ کیا سی وہ کمڑیا جدو اللہ نے آکھا انما یرید اللہ لیذہب عنکم الرجس انہاں دے دل تا دنیا دا لالچ پایا ہی نہیں ہے اور دنیا واسطے کی میں بات ہائے ہائے میرے پیارے بھائیو آدھنے او دشمنا اے میرے نانے نے تا جنگی اصول بڑھایا کہ کسے بچے نو مرنا نہیں ہے او میرے بیٹا نو پانی دے دے او پیاس داڑا بھی لے گیا ہے پانی اوڑا نہیں ہے پانی نہیں آیا دشمنہ لو تیر آیا ہے تیر آیا تے حلقت لگ گیا این گوڑیاں پر نے زمین تے ڈگ بنے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون کوئی واویلا بولو کوئی واویلا
منہ نوچیا چہرہ نوچیا مٹھا بولو کوئی سونی نہ لبے چہرہ نوچیا پٹے آج پیڑے دیاں سمانیاں ایک چنی متھے تے بان کے ایک چنی پیٹ نال بان کے اینی وین کر دیاں نے این چھوندیاں نے تقریر تے میرے نبی نے فرمایا جیڑی عورت نوحہ گری کر دیے وین کر دیے پیٹ پٹکارا کر دیے نوحہ کر والی عورت نو کل قیامت والے دن خارش دی قمیض پاوا گئے تے تیزاب دی شلوار بڑا کے اگ وچ داخل کیتا جائے گا آج فوتگی ہوئی کچھ مہینے پیڑے اور اتائیاں تھے بین شوئے میں گیا میں کھا اللہ دی بندی ہو اوہ نبی تو ثابت نہیں ہے جانا مولوی تو آگیا وڈا تبلیغ کرن اسی وین نہ کریے تو جنہ دا مر گیا ہوندی انہوں دکھ ہی نہیں آیا وین کرنے ماشاءاللہ کوئی 100-200 بندہ تو ہوئے گا نا تسی گھر جا کے بیویاں روکنا ہے کہ نوحہ گری کرنا وین پانے چہرہ نوچنا ڈگ پہنے دے خبر دفنائنے لیکن ادھر اللہ میرے صبر و زمانے ناکام نہیں ہوں گا بلکہ کامیاب ہو جاؤں گا او میری اولاد دیتیاں 70 گھرانے دی افراد کسے پہلے ویڑا نہیں آیا استقامت سلام ہے تے تحمل تے بردباری سلام ہے آج میں گنہگار بندہ تسی ماشاءاللہ سارے نیک بیٹھے ہو میں تا گنہگار بندہ 1400 سال بعد انہاں دی شان بیان کردہ پیاں وجہ کیے اور رب والے بنے اللہ نے پوری زندگی واسطے قیامت تک انہاں دے چرچے دنیا چام فرما دیتے چلو خوش کر دے ماں سبحان اللہ جے دل نہیں ہے تو مڑ مٹھی پڑھو میں نو پتہ لگ جاوے کہ بس کر دے ماں سبحان اللہ جیڑا اصولات ڈٹ جاوے جیڑا اصولات ڈٹ جاوے چٹانا وانگ ڈٹ جاوے جیڑا اصولات کٹ جاوے چٹانا وانگ ڈٹ جاوے مجالے تو ہٹ جاوے حسین و پیر حسین دے جیڑا اصولات کٹ جاوے حسن داویر حسین رشد میرے دل دا ہے چین رشد جو سونے دا نواسائے جو سونے دا نواسائے وفا مادا خلاصائے امانت ہے اساسائے حسین و پیر حسین دے جیڑا اصولات کٹ جاوے جو ہے قرآن دا کاری ملی جنت دی سرداری جو ہے قرآن دا کاری ملی جنت دی سرداری جندی صورت حسی پیاری صورت حسی پیاری حسین و پیر حسین دے جیڑا اصولات کٹ جاوے جیڑا اصولات کٹ جاوے جو یک بایک علی لگ دے مزاج فاطمی لگ دے جو پھول لگ دا کلی لگ دے
تیر حسین دے جیڑا اصولاں تے کٹ جاوے جیڑا اصولاں تے کٹ جاوے مزاج را تو ہٹ جاوے جندے قاتل تباہ تھی گئے جندے قاتل تباہ تھی گئے ذلیلوں رو سے آ پھر دے جوت اٹھ جا بجا پھر دے ثبوت بد دعا پھر دے جیڑا اصولاں تے کٹ جاوے مزاج را تو ہٹ جاوے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی جڑی بد دعا یا اللہ قاتلین حسین دے گھرانوں بھی آگے نال بھر دے تے پیٹانوں بھی آگے نال بھر دے انہاں دیاں قبرانوں بھی آگے نال بھر دے اللہ آج اہل حدیث دی بھی وہ دعا ہے جنہ امام حسین نال دشمنی کی تھی اہل بیت نال دشمنی کی تھی انہاں دے گھرانوں بھی آگے نال بھر دے پیٹانوں بھی اور قبرانوں بھی آگے نال بھر دے قیامت والے دن ذلت و رسوائی دے نال جہنم وچ داخل کر دے اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ سیرت امام حسین اہل بیت اپنا مردی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین